السلام علیکم۔ الحمد نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبالأسحار هم يستغفرون وفي أموالهم حق للسائل والمحروم وبالأسحار هم يستغفرون اہل ایمان دی نشانی اے وے پچھلی رات جا کے اپنے رب کولوں استغفار کر دینے وفی اموالہم حق للسائل والمحروم
वालों चों सवाल करने वालियां और ना सवाल करने वालियां अता कर देने। वाजिबुल एहतराम सामीन मुहतरम, अल्लाह अहकमुल हाकिमीन दी हम्दो सना दिबा बेशुमार ला तादाद दरूदो सलाम इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात गिरामी थे जिस मुकाम ज़ीशान नू मैं इस वक्त तिलावत कीता। ए मुकाम आलिशान अल्लाह मालिकुल अल्लाम ज़ुल जलाल वल इकराम दी अजीम शान और अजीमुल बरकत किताब दा 26वां पारा सपारे दा रुकू 18वां सूरत दा नाम सूराए ज़ारियात सूरत दा रुकू पहला। इंसान ते अल्लाह दे बेशुमार इनामात और इहसानात ने कारोबार, औलाद, और मालो दौलत दी फरावानी हर चीज़ दी जिद पाई जाती है दुनिया दे अंदर। अगर एक दूसरे दी जिद ना होए तो किसी चीज़ दी अहमियत वाज़े नहीं हो सकती। रोशनी और अंधेरा आपस के अंदर दो मुतजाद चीज़ां ने। अगर सदा सूरज चढ़िया रहे, हमेशा ही रोशनी रहे, तो इहदी अहमियत का अंदाज़ा नहीं हो सकता। रोशनी की अहमियत का पता उदों लगता है जदों अंधेरा छा जाता है। इंसान सदा ही सेहतमंद रहे, बीमार ना होए, सिर पीड़ भी ना होए, तो इनू सेहत की कदर का अंदाज़ा ही नहीं हो सकता जब तक बीमारी ना आए। बीमारी आउंदी है, सिर पीड़ हुंदी है, बुखार आउंदा है, और खुदा न खास्ता कोई मूसी मरज तो बंदा परेशान हुंदा है। सेहत का अंदाज़ा उदों हुंदा है और कदर उदों हुंदी है। अमीरी और फकीरी दो मुतजाद चीज़ां ने। अगर बंदा सदा ही मालदार रहे या कारोबार करे तो हमेशा ही उन्होंने कारोबार च मुनाफा होए, तो उन्होंने एडी दौलत की अहमियत का अंदाज़ा नहीं हुंदा जब तक कारोबार च कोई मामूली जिहा नुकसान ना होए, बड़ा होए या छोटा होए। यानी उदों अंदाज़ा हुंदा है जदों कारोबार चों परेशान हुंदा है, माल घटदा है, तो माल दी तकसीम अल्लाह जुल जलाल ने अपने कोल रखी है। तुसी कदी अंदाज़ा फरमाया, कई ऐसे लोग ने
کہ سارا سارا ٹبر کماندا ہے تے سارا سارا دن کماندے نے تے دو ڈنگ دی روٹی بھی پوری نہیں ہوندی. اور کئی ایسے نے کہ ہے بھی ان پڑھ نے, چٹے ان پڑھ, جاہل, شاید انہوں اپنے سین کرنے بھی صحیح نہیں آندے تے آندے نے او مٹی بھی پھڑ لین تے رب سونا بنا دیندا ہے. یہ تقسیم اللہ ذوالجلال والاکرام دیئے. ہن اگر اللہ نے مال دولت دی فراوانی عطا فرمائی ہے تے ظاہر بات ہے تیرے کول کوئی منگن والا بھی آئے گا, کوئی سوالی آئے گا, تیرے کو سامنے آ کے اپنا ہاتھ پھیلائے گا, دستے سوال دراز کرے گا. ہن تیرا اے حق ہے کہ تینوں اللہ نے مال و دولت عطا فرمایا تے کسے غریب نو واپس نہ خالی موڑی, کسے ماڑے نو اپنے دروازے تو چھڑک کے واپس نہ کر لی. ایسا نہ ہوئے کہ کتے کائنات دا رب تیرے تے ناراض ہو جائے. تو آئیے ذرا دیکھیے, میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس حوالے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا کہ سوالی جیڑا سوالی دروازے تے چل کے آئے تے او دی حوصلہ افزائی کرنی چاہی دیئے, سوالی تے خرچ کرنا چاہی دا, سوالی دی عزت افزائی کرنی چاہی دیئے. اور اگر انسان اپنے دروازے تے آئے سوالی کولوں منہ پھیر لے, چھڑک مار دے, اے گل نہ عرش والے خدا نو وارا کھاندی ہے نہ مدینے والے مصطفیٰ نو وارا کھاندی ہے صلی اللہ علیہ وسلم. تو میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر سوال کرن والے سوالی نال حسن سلوک نال پیش آونا, پیار نال پیش آونا, دینا لینا او اگے قسمت مقدر دی گل ہے. سوالی نال اچھے انداز حسن سلوک نال پیش آنا چاہیے. تو آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے اور آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین گرامی نو اپنے دل و دماغ دیا تختیاں تے ذرا منقش فرمانا. پہلے اے بات ذہن نشین فرما لو کہ جدے کو سوال کیتا جاندہ ہے او دے دروازے تے کوئی چل کے آؤندہ ہے, میں نہ رب دا شکریہ ادا کرنا چاہیے کہ اللہ نے تینوں ایس انداز نال دین والا بنایا, منگن والا تینوں نہیں بنایا. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا. اور اللہ ذوالجلال اپنے پیاریاں دی اے خوبی بیان فرما رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے ان المتقین فی جنات و عیون, ان المتقین فی جنات و عیون آخذین ما آتاہم ربہم انہم کانوا قبل ذالک محسنین وَكَانُوا قَلِيلًا مِّنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَفِي أَمْوَالِهِمْ حَقٌّ لِلسَّائِلِ وَالْمَحْرُومِ. اللہ ذوالجلال والاکرام اپنے مومن تے مواحد بندیاں اپنے جنت دا جدوں حقدار بنا دیں گے, جنت دے آلہ تے بہترین سایاں دے اندر اے بیندے ہوئے چشمیاں دے اندر اپنا وقت گزار دینے پہ تے ایک کیوں یہ چیزاں لبیاں نے آخذین ما آتاہم ربہم, اپنے رب کولوں او اجر لیندے
دینے پہ اپنے رب کولوں او ثواب حاصل کر دینے پہ آخذین ما آتاہم ربہم انہم کانوا قبل ذالک محسنین جڑے دنیا دے اندر کام نیکی والے کر دے رہے اللہ دی رضا والے کام کر دے رہے تے اینا جو خوبی کی سی اللہ ذوالجلال فرماندے نے کانو اینا خوبیاں دے مالک سن اے بندے تے جنہ دا بدلہ اج رب العالمین جنت دی شکل چاہتا فرما رہے نے اللہ فرماندے نے کانو قلیلا من اللیل ما یہجعون اے راتانو کٹ سوندے سن اے جے اللہ والیاں دیا خوبیاں تے نشانیاں دعا کرو ہاں اللہ سانو بھی راتاں دا جاگنا نصیب فرما دے قسمتاں والے پاگاں والے اور نصیباں والے او لوگ جے جنہ دیا راتاں مسلیاں تے مالک دے سامنے روندیاں گزر دیا نے اور یار اسی تے گناہگار خطاکار سیاکار تے ساڑھے پلے شے کوئی نہیں وہ ساری کائنات دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں نو رب العالمین نے معصوم عن الخطا بنا دیتا آپ دی غلطی ہے ہی کوئی نہیں گناہ ہے ہی کوئی نہیں تے میرے مصطفیٰ علیہ السلام دیا راتاں گزر دیا نے آرام کر کے نہیں سو کے نہیں بلکہ حضور علیہ السلام مصلی پاک تے کھڑے ہو کے تے ساری رات اپنے رب دے سامنے روندیاں گزار دیں دے اور حالت کیفیت کی ہے فرماندے نے ہے ساری کائنات دے امام نے اور حالت کی ہے کٹن راتا مسلے تے گناہ ہے ہی کوئی نہیں غلطی ہے ہی کوئی نہیں پر حالت کی ہے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون اللہ آنکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے اللہ آنکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے اور جڑے کنڈے سٹن راوچ جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہووے کائنات دے امام علیہ السلام راتاں مسلیاں تے گزار دیں دے اور قرآن نے رحمان نے اپنے پیاریاں دی خوبی دسی ہے کانو قلیلا من اللیل ما یہجعون راتانو کٹ سوندے نے تے کر دے کی نے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ کتے پچھلی رات جاگن دا نظارہ تے کرو تھوڑی جی کسے ویلے ہمت تے کریے تے جے کتے پچھلی رات دا جاگنا رب نصیب کر دے وے تے اے دا ذائقہ تے اے دا مزہ انہوں ہی پتہ ہے جڑا مالک دے سامنے اور تجربہ کر کے کدی ویکھو جیڑے لوگ پتھر دل نے نا آندے نے رونا نہیں ہوندہ رب دے سامنے رونا نہیں ہوندہ پچھلی راتی اٹھو تے کو 2-4 رکوع نماز اندر پڑھو پاوے اتوں وے کے ہی پڑھ لو تے پھر جدو مالک دے سامنے سار سجدے چو سٹے گا تیرا دل موم ہو جائے گا دعا کرو اللہ ساڑھے دل نرم فرما دے پتھر
پتھراں نالوں سخت ساڈے دل ہو گیا نے اودیاں نافرمانیاں کر کے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ، انہاں دی نشانی ایوے پچھلی راتی اٹھ کے اپنے رب کولوں گناہاں دی معافی مانگ دے نے۔ اگلی خوبی کی ہے جڑی میں دسنا چاہنا، اللہ فرماندے نے وَفِي أَمْوَالِهِمْ حَقٌّ لِلسَّائِلِ وَالْمَحْرُومِ، اللہ نے جیڑا انہاں نو مال رزق عطا فرمایا اس مال وچوں خرچ کر دینے، جیڑا سوال کردہ انہوں بھی دین دینے، جیڑا سوال نہیں کردہ انہوں بھی عطا کر دینے، یعنی اپنے اللہ دے رستے دے اندر اپنا مال لٹان دینے۔ کوئی منگے تے پھر تے ضرور دین دینے، تے جے نا بھی منگے تے بندہ سمجھ دے کہ اے بندہ حاجت ماندے ضرورت ماندے۔ اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا اصل مسکین تے سوالی او نہیں جیڑا دو کھجورا منگدا پھرے گھراں چوں، دو ٹکے منگدا پھرے، روپیہ منگدا پھرے، او نہیں، بلکہ کئی ایسے بھی نے جنہاں دا اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اس انداز نال تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے تہاڈا مال جیڑا ہے او مال خرچ کنج کرنا ہے، للفقراء الذین احصروا فی سبیل اللہ لا یستطیعون ضربا فی الارض یحسبہم الجاہل اغنیاء من التعفف تعرفهم بسیماہم لا یسألون الناس الحافا۔ لوگ سمجھ دینے، لوگ سمجھ دے آج جنہوں ساڑی زبان سفید پوش طبقہ کیا جاندہ ہے، ضرورت بھی ہے بے، حالات ایسے نے کہ گھر روٹی نہیں پوری ہوندی، اور خاص کر کے پچھلے سال کرونا دے جدوں معاملات پیدا ہوئے نے، اللہ ساڑھے حال تے رحم فرما دے، ایسے ایسے کرانے دیکھن چاہے نے کہ جڑے بظاہر بڑے اچھے کھان پین والے محسوس ہوندے سن، لیکن بنیادی طور تے گھر دی کیفیت ایسی کہ دو ڈنگ دی روٹی تو مجبور ہو چکے سن۔ قرآن نے کہا لا یسألون الناس الحافا، جڑے مگر دوڑ دوڑ کے تواڈے کو منگن، کپڑے کھچ کھچ کے منگن، تواڈے کو سوال کرن، اصل سوالی اے نہیں۔ اللہ فرماندے نے لا یسألون الناس الحافا، او لوکانو چمٹ کے مانگ دے بھی نہیں، ہندے بھی ضرورت مند نے، تے لوگ سمجھ دے نے اے بڑے کھاندے پیندے لوگ نے، لیکن حقیقت دے اندر مجبور ہندے نے، پریشان ہندے نے۔ لا یسألون الناس الحافا، لوکانو چمٹ کے سوال نہیں کر دے، انج دے لوکانو آپ لب کے تے انہاں دی خدمت کرن دی کوشش کریا کر، زمین تے انسان راضی ہونگے، عرش تے رحمان راضی ہو جائے گا۔ کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ اپنے آپنو اس چیز دا پابند کر لو کہ اللہ نے منو مال و دولت عطا فرمایا۔ پہلی گل تے سمجھو کہ سوال کرنا ایڈی اچھی چیز نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جس بندے نے سوال کرنا معمول بنا لیا، کچھ موقع ایسے ہیں نے، مثال دے طور تے کسے دی ضمانت دے دیتی، جی دی ضمانت دیتی وہ بندہ نس گیا، نکل گیا، ایک قابو آ گیا، ہن اے
جدی ضمانت دیتی ہے اینا پار ہے یا اینے پیسے نے کہ اے خود ادا کرن دے قابل نہیں، ہن اے دے کول اینی کو گنجائش ہے، اجازت ہے کہ لوگاں کو سوال کر سکتا ہے جی میرے تے ضمانت پہ گئی ہے، چٹی پہ گئی ہے تے میرے نہ تعاون کرو، خدمت کرو۔ ایس بندے نو اجازت ہے کدوں تک؟ جدوں تک اے دے پیسے پورے نہ ہو جان۔ گھر دے اندر کھان پین واسطے سامان نہیں، اہل و عیال زیادہ نے، کمائی دے ذرائع گھٹ نے، نہیں پوری پیندی، سوال کرن دی اجازت کدوں تک؟ جدوں تک دو ڈنگ دی روٹی کھان دی گنجائش پیدا ہو جائے تے جوڑن والے پاسے نہ پہ جائے بھی ہن جوڑی جانا ہے۔ نبی علیہ السلام نے تو منع فرمایا، اور آپ نے فرمایا جیڑا آدمی مسلسل مال جوڑن واسطے، جمع کرن واسطے آنا چاہیے دا جویں دا بھی آ جائے، زیادہ تو زیادہ تسی ویندے نہیں جے، اخبارات چاہتا رہندا ہے، میڈیا تے آندا رہندا ہے۔ پچھلے دنوں ایک فقیر ایکسیڈنٹ ہویا، لوگاں نے انہوں پھڑیا، او دی جیب چوں سینکڑوں نہیں، ہزاراں نہیں، شاید لکھاں تک پیسے نکلے نے، اور اپنی بیچارے دی حالت ہے کہ انج معلوم ہوندا ہے کہ انہوں دو ڈنگ دی روٹی بھی کھان واسطے میسر نہیں ہوندی، یعنی صرف لالچ ہے کہ پیسہ جمع کرنا ہے، مال اکٹھا کرنا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صرف دولت دا لالچ لے کے مال اکٹھا کردہ تے مسلسل سوال کردہ رہندہ، فرمایا قیامت دے دن اللہ دے دربار اس حالت وچ آئے گا کہ او دے چہرے تے گوشت ہی نہیں ہوئے گا، ہڈیاں دا ٹانچہ بن کے اللہ دے دربار چ پیش ہوئے گا، اے دے چہرے تے گوشت نہیں ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہر بڑی تو بڑی، چھوٹی تو چھوٹی چیز دی رہنمائی فرمائی۔ ایک موقع تے نا نبی علیہ السلام کو کچھ مال سی، حضرت حکیم بن حزام رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام کو لائے، آ کے سوال کیتا۔ خود حکیم بن حزام فرماندے نے میں نبی علیہ السلام کو لو سوال کیتا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مینوں عطا فرمایا، کچھ نہ کچھ مال دیتا، میں پھر منگیا، نبی علیہ السلام نے پھر دے دیتا، میں پھر منگیا، نبی علیہ السلام نے پھر دے دیتا، تے نال فرمایا، آپ فرماندے نے حکیم گل سن، نفس دے لالچ وچ آ کے بندہ جدو مسلسل سوال کر دے تے اللہ اے دے وچوں برکتاں اٹھا لیندے نے۔ تے نالے حکیم بن حزام اگلی گل اے وے کہ اے جیڑا ہاتھ یعنی کیڑا دین والا، اے جیڑا ہاتھ اے بہتر ایسا ہاتھ نالوں، سوال کرن والے نالوں عطا کرن والا ہاتھ جیڑا اے بہتر ہے۔ کی میرے پاک پیغمبر نے تربیت فرمائے، پہلی گل تے اے وے ایویں سوال کرنا ہی نہیں چاہیے، بڑی مجبوری ہو جائے اپنی ضرورت پوری کرن واسطے کسے حد تک اجازت بندہ سوال کر سکتا ہے۔ تے جناب حکیم بن حزام نے میرے پاک پیغمبر علیہ السلام دی گل نو ایسا پلے بنیا، پتہ کی آندے نے اللہ دے پیارے نبی جی مینوں اللہ دی قسم ہے جس رب نے توانوں حق تے سچ نبی بنا کے بھیجیا، آج دے بعد میں کسے کولوں سوال نہیں کراں گا۔
اج دے بعد سونےو میں کسے کولوں سوال نہیں کرانگا۔ اور واقعتاً جناب حکیم بن حزام نے ساری زندگی کسے دے سامنے ہاتھ نہیں پھیلایا، بلکہ آندے نے کہ جدوں نبی پاک دنیا تو رخصت فرما گیا، حضرت ابو بکر دا دور خلافت آیا، آپ نے حکیم بن حزام نو کچھ تحفہ کو عطیہ دین دی کوشش کی تھی، انکار کر دیتا، کہنے لگے میں نبی پاک نال وعدہ کیتا ہے۔ حضرت عمر دا دور خلافت آیا، انہاں بھی کچھ دین دا ارادہ کیتا، کوشش کی تھی، حکیم بن حزام نے ایتھوں بھی لین تے انکار کر دیتا، حالانکہ اے دے مقابلے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے ایک حدیث مبارکہ بھی نوٹ فرما لو، خود سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے کوئی چیز بطور تحفہ حضرت عمر نو دین دی کوشش کیتی یا ارادہ فرمایا۔ حضرت عمر عرض کردے نے حضور جیڑا اے دا حقدار ہے نا ضرورت ماندے اے انہوں دیو، تے نبی علیہ السلام فرماندے نے عمر وصول کر لینا چاہیے جیڑا بغیر منگن تو ملے، جیڑا بغیر منگن تو بغیر سوال کرن تو اگر کوئی بندہ پیار نال تہاڈی خدمت کردا ہے، محبت نال تہاڈی خدمت کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا وصول کر لو، دل مننے تے اپنے آپ تے خرچ کر لو، نہ مننے تے اللہ دے راہ وچ صدقہ دے دیو۔ ہن ایتھے ساڈے کئی علماء کرام انہاں دی کیفیت عادت طبیعت اگر کسی نے کوئی خرچ کرن دی کوشش کیتی ہے انہیں آنے جی سانو رب دا دیتا بڑا ہے، کوئی بڑا ہے پر او دے کولو وصول کر کے کسے ماڑے نو دے دے، کسے غریب نو دے دے، یعنی اے گل خود آمنہ دے لال علیہ السلام نے بیان فرمائے۔ آپ فرماندے نے عمر بغیر سوال کرن تو بغیر منگن تو اگر کوئی عطا کرے او دے کولوں وصول کر لو، نہ طبیعت اپنے آپ تے خرچ کرن تے مننے، کسے ماڑے غریب تے خرچ کر دیو، اللہ توانو اجر عظیم عطا فرما دیں گے۔ اس واسطے پہلی گل تے ایوے سوال کرنا بغیر ضرورت دے مناسب نہیں، تے دوسری گل ایوے اگر کوئی سائل تواڈے دروازے تے سوالی بن کے آیا ضرور او دے نال تھوڑا کرو تے پاویں زیادہ تعاون کرو، او دی خدمت کرو، او دی عزت کرو، او دی حوصلہ افزائی کرو، کدوں تک جدوں تک وہ اپنے پیراں تے کھڑا نہیں ہو جاندا۔ تے کئیاں نو رب نے دیتا بھی بڑا ہوندا ہے لیکن خرچ کرن دی رب توفیق کسے کسے نو عطا فرماندے نے۔ اللہ اللہ خرچ کر دین والا ہاتھ جیڑا نبی علیہ السلام نے فرمایا نا اینو ہمیشہ سامنے رکھنا چاہیے۔ خدمت کرو، آئے گئے دی خدمت کرو، مسافران دی خدمت کرو، مہماناں دی خدمت کرو۔ میں ایک واقعہ بڑا عجیب پڑھیا ہے، ایک آدمی نا عرب دے صحرا دے اندر کتے گم ہو گیا، رستہ نہیں سی مل رہا، پریشانی دا عالم ہے۔ دور صحرا دے اندر ایک چونپڑی کٹیا نظر آئی، ادھر نو ٹر پیا، باہر کھلو کے آواز دیتی جی میں مسافر ہاں، بھوک لگی ہے تے سائل ہاں، مہربانی کرو مینوں کو کھانا شانا کھوا۔ اندروں ایک بی بی صاحبہ نکلیاں، ویکھیا بھی واقعی مسافر ہے، پریشان حال ہے، جنہیں جوگی ایسی طاقت دے مطابق کھانا او دے سامنے لیا رکھیا، کھانا کھا کے فارغ ہو رہے ہیں، اتو بی بی دا خاوند آ گیا، کہنے لگا کون ہے؟ کہنے لگی مسافر ہے بچارہ، بھوک لگی ساسو۔ انہیں ایسا مسافران دا ٹھیکہ لیا، جیڑا مسافر ہوندا ادھر نو منہ چک لیندا، جا بھجا اپنا کام کر جا کے۔ اگلے دن لب دیا صحرا چو
ایک اور چونپڑی او دا جا دروازہ ویکھیا، دروازے تے کھلو کے آواز دیتی جی میں مسافر ہاں، بھوک لگی ہے۔ اندروں بی بی صاحبہ نکلیاں، بی بی صاحبہ کہن لگی ایویں ساڈے بوہے تے آ گیا، ساڈے کول کھوان پیان دا رواج کوئی نہیں ہے، جا اپنا کام کر جا کے، اساں کو سارے جہان دا ٹھیکہ لیا۔ تے جیڑا دا خامن سی نا آیا ویکھیا مسافر حقدار ہے، بیچارہ بھوک لگی سو، انہوں بٹھایا، جنہیں جو گئے سی خدمت توازو کیتی۔ مہمان مسکرا پیا، وہ کہنے لگا بھی حسن دی وجہ نہیں تیری سمجھ آئی، کیوں ہس پیا؟ کہنے لگا جی ہسنا کی ہے، کل ایک چونپڑی چ میں گیا میں ایک گھر، وہ بی بی بڑی چنگی سی تے بھائیا بڑا اترا نکلیا، انہیں مینوں بڑیاں جھڑکاں دتیاں نے، بڑا پریشان کیتا۔ تے اج میں ویکھیا اج بی بی بڑی کپتی ہے تے بھائی ہوری بڑے چنگے نے، عجیب اتفاق ہے۔ تے بھائیا ہس گیا اندہ، او کل جیڑے گھر گیا سے نا او بی بی میری بہن ہے۔ نسلاں تے بھی گل مک دیجئے، نسلاں تے تربیت دا بڑا اثر تے فرق ہوندا ہے۔ کہن لگا او میری بہن ہے، تے او جنہیں تینوں چڑکا مار کے بجایا سے نا او اے دا بھرا ہے، جنہیں چڑکا مار کے بجایا او اے دا بھرا ہے۔ یعنی انسان دے دل اندر ایسی نرمی ہونی چاہیے، اخوت محبت دا انداز ہونا چاہیے، دروازے تے کوئی سائل چل کے آ جائے انہوں چڑکنا چاہیے، بلکہ کوشش کرو خود اپنے ہتھی ہو دی خدمت کرو، تعاون کرو۔ حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالی عنہ آخر عمر جا کے نا نبینے ہو گئے سن، اکھاں دی بینائی ختم ہوگی، جی میں بعض اوقات ہو جاندہ ہے وڈیری عمر دے لوگ ہیں، بینائی ختم ہو گئی۔ حضرت نعمان جس جگہ تے بیٹھتے سن اس جگہ تو لے کے تے باہرلے دروازے تک انہیں ایک رسی بنائی سی، یعنی ایک رسی اندر جتھے آپ بیندے سن اتھے، اور دوسرا سرا باہرلے دروازے تک، تے کول اپنے کھجوراں دا ٹوکرا رکھیا سی۔ سبحان اللہ، اینا لوگاں دیاں عظمتاں دے کیا کہنے۔ جیڑا کو سائل ہوندہ سوالی ہوندہ نا، آپ کھجوراں پھڑ دے تے اس رسی دے نال نبینے سن، اس رسی دا سہارا لے کے دروازے تک جاندے تے سوالی نو جا کے اپنے ہتھیں کھجوراں عطا کر دے۔ گھر والے آندے حضرت اسی جو ہے ماں تو آڈے بچے نے، پتر نے، تیاں نے، نوہاں نے، تے انہاں نو کہہ دیا کرو اسی جو حاضر ہاں۔ فرمان لگے میں آمنہ دے لال علیہ السلام کولوں سنیا یار اے گلاں تے اصل دے اندر زندگی دا مقصد نے ساڈا، اینا گلاں نو اپنی زندگی دا مقصد بنا لئیے۔ پیارے پیغمبر علیہ السلام دا صحابی نعمان بن حارثہ فرما رہے نے میں آمنہ دے لال علیہ السلام کولوں سنیا جیڑا بندہ اپنے ہتھیں کسے تے خرچ کر دے، ہتھیں جا کے دیندہ ہے، میں اتنی تکلیف کر کے کیوں دروازے تے آپ جانا؟ نبی علیہ السلام نے فرمایا اپنے ہتھاں نال کسے سوالی نو دیندہ، کسے مسکین نو عطا کردہ، اللہ اس بندے نو بری موت تو بچا لیندے نے، بری موت تو اللہ اس بندے نو بچا لیندے نے۔ یعنی نبی علیہ السلام نے اپنے غلامہ دی تربیت فرمائیے، فرمایا اپنے دروازے تے آن والے سوالیاں نو خالی واپس نہ لٹایا کرو۔ اور آئیے ذرا قرآن دے کا اور مقام سماعت فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دیو لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیر وآت المال علی حبہ ذوی القربى
والیتاما والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ نبی علیہ السلام تے قرآن نازل ہو رہا. اللہ ذوالجلال فرماندے نے نیکی صرف اے ہی نہیں کہ اپنا چہرہ بیت اللہ دی طرف کرو یعنی نماز ادا کرو، حالانکہ ہے یہ بھی بہت بڑی عبادت ہے، نیکی ہے. وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ، نیکی اے بھی ہے اللہ تے ایمان لے آندہ جائے، آخرت دے دن تے ایمان لے آندہ جائے، ملائکہ کتاباں تے نبیاں تے ایمان لے آندہ جائے. اگے کیے وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینَ وَابْنَ السَّبِیلِ. فرمایا اپنا مال اللہ دی راہ او دی محبت اندر خرچ کرو، کدے تے ذوی القربیٰ اپنے قریبیاں تے خرچ کرو، رشتہ داراں تے خرچ کرو. نبی علیہ السلام نے فرمایا اپنے رشتہ داراں تے خرچ کرو تے ڈبل ثواب ملے گا، ڈبل اجر ملے گا. ایک اجر خرچ کرن دا، دوسرا اجر اپنے رشتہ دارانا صلہ رحمی کرن دا اجر ملے گا. اور حضور علیہ السلام فرماندے نے والیتاما یتیماں تے خرچ کریا کرو، والمساکین مسکیناں تے خرچ کریا کرو، وابن السبیل مسافراں تے خرچ کریا کرو. یہ ساریاں چیزاں بیان کر کے پھر الگ اللہ نے فرمایا وَالسَّائِلِينَ، تے جیڑا تواڈے دروازے تے چل کے آ کے سوال کرے انہاں تے بھی خرچ کریا کرو. جیڑا دروازے تے چل کے آ کے خرچ تواڈے کولوں سوال کرد، بندے نو تے رب دا شکریہ ادا کرنا چاہیے. اللہ تیرا شکر ہے تو مینوں دین والا بنایا، منگن والا نہیں بنایا. جے رب عطا کرے تے آکڑ تے فخر نہ کرے آکر. آندے نے گھر دے قریب مسجد سی، بڑی عالی شان کوٹھی. مسجد دے امام صاحب کہنے لگے بھی چلو مسجد دا کوئی کام شم کرنا چاہیے تے چلو اور بھی لوکاں نو آکھی دا اے چوری صاحب نو بھی جا آکھی ہو سکتا ہے، اچھی بھاری سامی ہے تو ہو سکتا ہے کوئی بھی تعاون کر دیں. چلے گئے جا بوا کھڑکا جی کدھر آئے ہو؟ انہیں جی مسجد چوں آئے ہیں، کو مسجد دا کام شام ہونا لے، کوئی لینٹر شینٹر پینا لے. انہیں ہم مسیتوں آئے ہو تساں تے کہہ کہ بانگا سارے کان پکا چھڑے نے. ایک دور ہوندا سی جدوں لوگ مسجد دے قریب اپنا گھر لینا سعادت سمجھدے سن. اور اس معاش پچھلے دنوں ایک اخبارات دے اندر چھپے ہے کہ ایک بڑی شخصیت نے فجر دی اذان تے مسجد دے اندر پابندی لگوان دا آرڈر جاری کیتا ہے کہ میری نیند خراب ہوندی. اے دے اندر جتھے دین تو دوری دا عنصر پایا جاندا ہے اوتھے ساڈا علماء دا بھی کچھ بہت بڑا، کچھ نہیں بہت بڑا قصور ہے کہ مسجد دے ہمسائے کناں نو ہاتھ لان لگ پے. ادھروں آیا کٹے دا اعلان، ادھروں آیا وچھے دا اعلان، ادھروں آیا مرغی دا اعلان. ہمسائے پریشان نہ ہون تے کی ہون. کہن لگے ہو تساں تے سپیکر لانا ساڈے کان پکا چھڑن، جاؤ بھج جاؤ. مولوی صاحب ذرا سیانے سن، انج ہاتھ کر کے نہ اگے
کہنے لگے جی آئے ہیں تواڈے در تے چل کے آئے ہیں, کچھ تعاون کرو. غصہ چڑھیا سی, یہ ہاتھ تے تھوک سٹ دیتا. کہنے لگا جاؤ میرے والو حصہ ہے. مولوی صاحب ذرا حوصلہ مند سن, ساڈے ورگے لوگ ذرا چھوٹے حوصلے دے ہوندے نے, مولوی صاحب ذرا حوصلہ مند سن. دوسرا ہاتھ اگے کر کے نا فرمان لگے او تے ساڈا حصہ سی, اے رب دے نام دا دے چھڑو. اکھاں کھل گئیاں, پتہ نہیں کیڑے ویلے دل تے چوٹ لگ دی ہے تے رب دل دی دنیا بدل دیندے نے. اکھاں کھل گئیاں تے جنہ اکھاں چ نفرت دے شولے جل رہے سن. کہنے لگا تساں میریاں اکھاں کھول دیتیاں نے, ہن تانوں منگن دی لوڑ نہیں, ہن رب دا گھر میں ہی بناواں گا. پتہ نہیں کیڑے ویلے دی منہ نکلی گل, رب اس گل چ اتنی تاثیر پیدا کر دیندے نے, اتنا اثر پیدا فرما دیندے نے. اس واسطے دروازے تے آئے سائل نو خالی موڑنا, بولو خالی موڑنا. اور قرآن پاک نے دوسرے مقام تے اعلان فرمایا, اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. دروازے تے آئے سائل تے فقیر نو چھڑک کے واپس نہیں موڑنا. اللہ اللہ میرے بھائی میرے برادر تے جنہ لوگاں نے واقعات نہیں سمجھیا, اللہ نے سانو مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ بہت بڑے حدیث دے عالم نے اور خادم نے, امام المحدثین نے, اور تاجر سن, بہت بڑے تاجر سن, سرمایہ دار سن, کاروبار کردے سن. ارادہ کر لیا کہ نفلی حج, فرضی حج تے کیتا ہی ہے, نفلی حج کر لئیے. خادم نال نے, کھان پین دا سامان نال لیا تے حج واسطے ٹر پے. سفر کردیاں راہ جاندیاں ایک جگہ تے خادمہ نے دسیا کہ او جڑے مرغے اسی نال لے آندے نا بوقت ضرورت کھان واسطے استعمال کرنے واسطے, ایک مرغا مر گیا. خادمہ نے روٹین دے مطابق باہر روڑی دے سوڑ دیتا, کچرے دے سوڑ دیتا. امام صاحب دی عادت سی بھی باقی ساتھی اگے ہوندے سن سفر چ, آپ پیچھے ہوندے سن. امام صاحب رحمت اللہ علیہ نکلے رات دا ویلا تے جیڑا مرغا اونا روڑی تے سٹیا سے, رات دا اندھیرا چھا گیا. ایک خاتون خانہ چہرہ تے بدن اپنا چھپایا, اس مری مرغی نو اٹھا کے اپنی بکل دے اندر لے کے ٹر پئی. امام صاحب دی نظر پئی, فرمان لگے بی بی اے تے مری مرغی ہے, حلال نہیں اے تے حرام ہے, جائز نہیں اے تے نجائز ہے, تے کیوں حرام کھانا چاندے ہو؟ کہن لگی میرے خامد نو جبرن ظلمن قتل کر دیتا گیا, میریاں نکیاں معصوم بچیاں بھکھیاں بیٹھیاں نے, تے میں اس حالت وچ آ گئیاں کہ جدو حرام تے مردار کھانا بھی بندے واسطے جائز ہو جاندہ, میں جان بوجھ کے نہیں خوشی نال نہیں لے کے جا رہے, میں اپنے بچیاں دا پیٹ پالن واسطے, پیٹ دی جہنم دی اگ ٹھنڈی کرن واسطے میں اپنے بچیاں واسطے لے کے جا رہی ہوں. امام صاحب نے اپنے خادمانوں بلایا, فرمان لگے گل سنو کنا کو سامان ہے تواڈے کول؟ جی سارا گن کے دسیا اے سامان ہے, اے کھان پین دا سامان ہے, اے ساڈے کول سفر واسطے کو درم و دینار نے. فرمان لگے واپسی تک کچھ سامان اپنے کول رکھ لو جدے نا سی باوقار باعزت طریقے نہ واپس کار پہنچ جائیے, تے باقی سارا سامان جیڑا اس بیوہ خاتون دے بچیاں دے حوالے کر دیتا جائے. میں سمجھنا ہوں نفلی حج نالوں انہاں دی خدمت کرنا کئی درجے بہتر ہے.
رب توفیق عطا فرما نفلی حج بھی کرو، اللہ توفیق عطا فرما دے تے نفلی حج بھی کرو، عمرے بھی ادا کرو، لیکن اے دے نال نال اپنے علاقے تے محلے دے غریباں تے نظر رکھو، سائلین تے نظر ضرور رکھیا کرو کہ اللہ ذوالجلال نے تینوں مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے۔ امام ذہبی رحمت اللہ علیہ دا ایک واقعہ میں بڑا عجیب پڑھیا ہے، آندے نے کہ امام ذہبی رحمت اللہ علیہ نے الکبائر دے اندر نقل فرمایا کہ ایک علوی خاندان دی عورت اپنا علاقہ چھڑیا، وافر اللہ نے مال و دولت عطا فرمایا سی، خامد فوت ہو گیا، کمان والا کوئی نہیں، سر تے قرضہ بے شمارے، تے جان دے ہونا جس میری پہن دے سر تو خامن دا سایہ اٹھ جائے، کسے میری پہن نو اللہ اس امتحان چ مبتلا نہ کرے جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دی دنیا ویران ہو جان دیئے، انج سمجھو او تخت تو ڈگ پین دیئے، حکومتاں مک جان دیانے، خامد فوت ہو گیا، ہر پاسے قرضے لین والے آ دروازہ کھٹ کھٹان دینے، جوان بچیاں یتیم تے پریشان نے، رات دے اندھیرے اندر انہیں اپنا علاقہ چھڑیا، اپنا علاقہ چھڑ کے کسی دوسری بستی اندر جا کے رہن دا ارادہ کر لیا، میں کنہ دے قرضے ادا کرانگے، چلو کم از کم فی الحال اپنی عزت بچاواں، رات دی تاریکی اندر نکلے، اگلے پنڈ پہنچے، ایک ویران جی مسجد دے اندر جا کے اپنی جوان بیٹیاں نو بٹھایا تے پتہ کیتا کہ شہر دے اندر کوئی بندہ ایسا مل جائے جڑا ساڈی کو خدمت کر دے، میرے بچیاں دا پیٹ پالن واسطے تعاون کر دے۔ دسن والیاں دسیا کہ شہر دا میر جیڑا ناظم جیڑا ساڈی زبان نمبردار کیا لو مسلمان ہے، او دے دروازے تے جاؤ، ہو سکتا تو انہا کو تعاون کر دے، اور مسلمان دے بعد او دا نائب جیڑا وہ ایک عیسائی ہے، اگر مسلمان کو تعاون مل جائے فابہا نہ ملے تو پھر ادھروں پتہ کر لو۔ گئی جا کے اپنی رودال سنائی، کہن لگی میں مجبور ہاں، پریشان ہاں، میریاں جوان بیٹیاں مسجد دے اندر نے، میں علوی خاندان دی عورت ہاں تے مجبور ہو کے تو آڈے دروازے تے آئی ہاں، میرے نہ کو تعاون کرو، خدمت کرو۔ وہ کہن لگا تیرے کل کی دلیل ہے تو علوی خاندان دی عورت ہے، پہلے کوئی دلیل لیا پھر تیری خدمت کرا۔ مجبور بیچاری کتھوں دلیلاں تلاش کر دی پھرے، ہن سوچیا پیٹ دی آگ تے بجانی ہے، دوسرے دے دروازے تے جا پہنچی، بعض آندے نے مجوسی سی، دروازے تے جا پہنچی، کہن لگی میں علوی خاندان دی عورت ہاں، اے میرے گھر دے حالات نے، میریاں یتیم بچیاں مسجد دے بے یارو مددگار بیٹھیاں نے، میرے حال تے رحم کرو، میرے نہ کوئی تعاون کرو۔ انہیں بچیاں نو اپنیاں بچیاں نو پیج کے مسجد چو اونا بچیاں نو اپنے کار بلایا، عزت دیتی، احترام دیتا، کھان پین دا سامان دیتا، تے کار جدو آیا نا اپنی بیوی نو کہن لگا اللہ والیے اے علوی خاندان دی عورت آن دیئے کہ میں علوی خاندان دی عورت جیتے واقعی یہ مسلمان نے، تے واقعی علوی خاندان دے نے، تے واقعی محمد مصطفیٰ دے غلام نے صلی اللہ علیہ وسلم، تے میں سنے انہ دیاں راتاں رب اگے روندیاں گزریا کر دیاں نے، میں سنے
جے اے واقعی علوی خاندان دی عورت ہے تے میں سنیا جڑے محمد دے غلام نے اونا دیاں راتاں مالک دے سامنے روندیاں گزریا کر دیا نے آج ویکھنا رات دینا دی کیویں دی گزر دیئے تے نالے یار عام بندہ ہوئے او تے پھر بھی شاید سستی کر جائے تے جنوں مجبوریاں نے آ گھیرے آئے جنوں پریشانیاں نے آ ستایا او تے راتاں نو جاگ جا کے اپنے مالک اگے ترلے تے منتاں کر دینے اے ماں بھی تے بیٹیاں بھی وضو کر لیا تے مالک اگے کھڑیاں ہو گئیاں نے وضو کر لیا مسلے تے کھڑیاں ہو گئیاں نے تے قرآن دے اینا لفظاں دی تصویر تتجافا جنوبہم عن المضاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اگرچہ ایک بات ذہن چ رکھو ساڑھے نزدیک خواب دی کوئی حیثیت نہیں، سچا بھی ہو سکتا ہے جھوٹا بھی ہو سکتا ہے صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے، خواب صرف نبی دا ٹھیک ہوندا ہے صحیح ہوندا ہے کیونکہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کرتا ہے، ساڑھا خواب صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے، لیکن کسے موقع تے رب العالمین دکھانا بھی چاہتے دکھانتے قادر نے۔ رات انج گزری ادھروں خواب دے اندروں مسلمان پنڈ دا چودھری ستا تے خواب آیا کہ قیامت قائم ہو گئی ہے تے ویکھے ایک بڑی عالی شان ہستی آ گئی ہے، کون؟ محمد صلی اللہ علیہ وسلم تے ایک بڑا عالی شان محل ویندہ آندہ حضرت اے محل کی دا آپ فرماندے نے مومن دا ایک مسلمان دا آندہ جی میں بھی مسلمان ہاں، آپ فرماندے نے کوئی دلیل لے گیا کوئی دلیل لے گیا جے علوی خاندان دی عورت کو لوں دلیل منگیا حالانکہ ضرورت مند سی پریشان سے کوئی دلیل لے گیا تے میں قربان جاواں ادھروں اے دے نال اے موقع انج دی گفتگو اور ادھر او مجوسی جیڑا خواب دے اندر او بھی ویندا کوئی عالی شان محل تے آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے او ہوئی خوبصورت محل او بھی ویندا اچانک دی آنکھ کھلی چودھری صاحب دے جلدی نال کہن لگا مسجد دے وچوں اونا جوان بیٹیاں نو باعزت لے آندا جائے اونا آکھیا دی او تے پتہ کیتا او تے فلاں چودھری صاحب دے ڈیرے تے ٹر گئی آنے ملاقاتاں کیتیاں کہن لگا میرے کو پیسے لیلہ درم و دینار لیلہ وہ عورتاں چونکہ مسلمان نے انہاں نو میرے گھر بھیج دے کہن لگا نہیں اے تے ہو ہی نہیں سکدا جیڑا محل رب نے تینو وکھایا رب نے مینوں بھی وکھا دیتا ہے او کہن لگا تو مجوسی ہے غیر مسلم ہے تے تیرا محل نال کی تعلق انہیں آکھیا یار تینوں پتہ ہی نہیں لگا انہاں دا راتاں دا رونا رب دے سامنے ترلے کرنا اللہ دے سامنے عاجزی کرنا انہاں دی راتاں دی نماز نے سانو اینا متاثر کیتا ادوں تک اسی ستے نہیں جب تک سارے ٹبر نے نبی دا کلمہ نہیں پڑھ لیا دروازے تے آیا تے کوئی مالدار بھی ہوئے مجبور ہو کے آ جائے پریشان ہو کے آ جائے تے انہوں دروازے تو خالی واپس نہ لوٹاؤ او دے آن دی کوئی قدر کرو کوئی مول پاؤ او دے نال محبت دا اظہار کرو اس واسطے کہ رب نے تو انہوں دولت تے مال دی فراوانی عطا فرمائیے اور نبی علیہ السلام نے معاشرے دے اندر زندگی گزارن دے ایک ہوئی
قانون اصول آپ نے وضع فرمائے نے اور امت واسطے نبی علیہ السلام نے نمونہ بنائے نے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین.